پتر نے انج دیاں تسلیاں دتیاں آسمان دیاں حوراں بھی رون لگے پیاں فرشتیاں وچ شور مچ گیا اللہ دے نبی ابراہیم نے پتر دا چہرہ زمین وال کیتا اپنی آنکھاں تے پٹیاں بدیاں پتر دے پیر تے ہاتھ بند لے نوجوانو جڑے ویلے پتر دے حلق تے چھری پھیر دے رہے چھری کٹ دی نہیں فرمایا پتھر نو کٹ دے نہیں میرے پتر دا نازک حلق کیوں نہیں کٹ دی کہ 10 ذوالحجہ والے دن خون بہاون تو زیادہ اللہ نو کوئی عمل پسند نہیں یعنی اس دن جڑی سب تو بڑی نیکی ہے وہ اللہ دی بارگاہ اقدس دے اندر قربانی دے جانور دا گوشت اور او دا خون بہانا نبی کریم علیہ السلام نے فرمایا کہ سب تو بڑا یہی عمل ہے قرآن مجید اللہ کریم نے ارشاد فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ فرمایا اپنے رب واسطے نماز پڑھو اور اپنے رب دے واسطے قربانی کرو انسان اسلام تو پہلے بھی قربانی کردہ سی مگر قربانی اپنے بتاں دے نام تے غیر اللہ دے نام تے کیتی جاندی سی اللہ رب العزت نے ارشاد فرمایا فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ فرمایا قربانی اپنے رب واسطے کرو آج بھی اگر کوئی قربانی اللہ تو علاوہ کسی غیر واسطے کرے تو وہ حرام ہے قربانی اور ذبح ہمیشہ اللہ دا نام لے کے اللہ دی بارگاہ پیش کی جاندی ہے نبی کریم علیہ السلام ہمیشہ 2 جانور ذبح فرما دے سن 2 قربانیاں کرنیاں پوچھا گیا تو آپ نے ارشاد فرمایا کہ میں ایک اپنی وجہ تو کر رہے ہیں ایک اپنے واسطے کر رہے ہیں اپنا فرض ادا کر رہے ہیں ایک امت دے انہاں غریباں واسطے جڑے قیامت تک قربانی نہیں کر سکتے مولا علی المرتضیٰ شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ بھی ہمیشہ 2 قربانیاں فرما دے سن عرض کی کہ حضور 2 کیوں فرمایا نبی پاک نے وصیت فرمائی سی کہ علی ایک قربانی میرے نام دی کریا کری آج بھی امت مسلمہ اپنے حبیب لبیب علیہ السلام دے نام مبارک دی قربانی کر دی گرامی قدر حضرات قربانی کرنا اللہ رب العزت نو اس واسطے بھی پسند ہے کہ رب فرماندہ کہ بندہ سارا سال اپنے واسطے جانور ذبح کرنا ہے 3 دن میرے واسطے ذبح کرنا اللہ رب العزت قربانی کروا کے ساتھ وچ جذبہ پیدا فرمانا چاہتا ہے کہ انسان اپنے اللہ دی بارگاہ اپنا مال بھی قربان کرے اپنی قیمتی چیزاں بھی اپنے اللہ دی بارگاہ پیش کرے کہ کدے جان دین دی باری آ جائے تو پھر بھی انسان دریغ نہ کرے اپنے مالک دی بارگاہ اپنی جان بھی پیش فرما دے وے آج اسی قربانی کر کے دسنا چاہنے ہیں کہ میرے مولا سارا کچھ تیرے واسطے ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین ساڑی نماز ساڑی قربانی ساڑی حیاتی ساڑی موت سارا کچھ اللہ واسطے جڑا رب العالمین ہے اور اسی اس واسطے میں ناز کریے کہ یا اللہ تیرا شکر ہے کہ تو سانی قربانی کرنے والا تے ونڈن والا بنایا سانو منگن والا نہیں بنایا تیرا مالک کا شکر ہے کہ جڑے ساڑے دروازے تے اج گوشت منگن واسطے آمن گے نا تو سانو اونا چو نہیں بنایا تو سانو تقسیم کرنے والے چو بنایا نبی کریم علیہ السلام نے خطبہ حجت الوداع تو بعد جدوں حج دے موقع تے آخری عمر دے آخری حج دے اندر جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پہلا اور آخری حج ادا فرمایا 100 اونٹ نبی پاک نے ذبح فرمانے سن رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ 5 7 10 اونٹ کر کے پیش کیتے جا رہے 63 اونٹ میرے نبی نے اپنے ہاتھ مبارک نے ذبح فرمائے باقی حضور نے فرمایا مولا علی تسی ذبح فرما دیو میرے نبی آقا علیہ السلام نے آخری ایام دے اندر 63 اونٹ ذبح کر کے دسیا کہ میری عمر 63 سال ہوئے گی اور صحابہ فرماد نے اساں ویکھیا 63 اونٹ میرے نبی نے ذبح کیتے حالانکہ قانون تے اصول میرے نبی نے فرمایا کہ ایک جانور دے سامنے دوسرا جانور ذبح نہ کرو فرمایا کہ جانور دے سامنے چھری بھی تیز نہ کرو
پر رسول عربی جدوں صلی اللہ علیہ وسلم جانور ذبح فرما رہے نا تے اونٹ خود بخود آ کے نبی پاک دے سامنے لیٹ جاندے نے اور اونٹ انجے جی میں ایک دوسرے نہ لڑ دیں کہ ہٹ جا پہلے میں ذبح ہونا ہے آج ایسا قربانی کرنی دو دو چار چار رسے بھی بندنے چار چار پانچ پانچ بندے ہم پکڑ کے رکھنا کہ جانور کدھر ڈر نہ جاوے دوڑ نہ جاوے مارے نہ خوف زدہ نہ ہوئے پر جدو کملی والے ذبح کر دے پکڑنا بھی کوئی نہیں خود بخود آ کے لیٹ جاندے نے اور جانور ایک دوسرے نے لڑائی کر رہے کہ پہلے میں ذبح ہونا ہے پہلے میں یار دے ہتھوں قربان ہونا ہے جانوران دے سینے دے اندر بھی اللہ نے اپنے محبوب کریم علیہ السلام دی ایسی محبت ڈالی وہ کسے عاشق نے آکھیا سی نا عاشق نے بول کے کہندا اے عشق نہیں ڈردا موت کولوں پاویں سولی چڑھنا پہ جاوے اے عشق نہیں ڈردا موت کولوں پاویں سولی چڑھنا پہ جاوے اے سر نہیں چکدا سجدے چوں پاویں سر نیزے تے چڑھ جاوے عشق نہیں ڈردا موت کو لو اونٹ آپ آ کے نبی پاک دے سامنے لیٹ لے گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ قربانی دے جانور دے خون دا قطرہ زمین تے ڈگن تو پہلے پہلے اللہ رب العزت قربانی کرنے والے دے سارے زندگی دے گناہ معاف فرما دے دے قربانی دا جانور سرکار نے فرما کہ قیامت نو پل صراط تے تہاڈی سواری بنے گا اس واسطے ارشاد فرمایا اللہ فرماتا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون اللہ نے فرما کہ میری راج او چیز قربان کر او چیز پیش کر جڑی تینوں خوبصورت لگ دیئے جانور لولا نہ ہوئے لنگڑا نہ ہوئے کانا نہ ہوئے اتا کان کٹیا نہ ہوئے عیبدار نہ ہوئے کیوں اللہ چاہتا کہ میری بارگاہ او چیز پیش کر جڑی تنو سونی لگ دیئے تنو پیاری لگے اکھانو بھاوے اللہ فرماتا ہے میری بارگاہ او چیز قربان کر ہر چیداری صرف کن در راہ او لن تنالوا البر حتى تنفقوا گرامی قدر حضرات آج کسے منگن والے نے چھڑک نہیں مارنی کو گوشت لین آوے انہوں ڈانٹنا نہیں اور اچھیاں اچھیاں بوٹیاں آپ تے مندیاں لوگاں واسطے نہیں بلکہ اللہ فرماتا آجو دینے آ قربانی تینے سکھانا چاہ رہی ہے کہ چنگی چیز اللہ دی بارگاہ پیش کر اپنے واسطے جو پسند کرنا ہے وہ اپنے بیلی واسطے اپنے مسلمان بھائی واسطے قربان کر گرامی قدر حضرات پتر نالو پیارا کون ہو سکتا سی اللہ دے نبی دا پتر بھی ہو ہوئے جڑا ہوئے بھی نبی دا پتر ہوئے گرامی قدر حضرات تے ملیا بھی عمر دے آخری حصے جو ہوئے وہ کنہ کو لاڈلا لال ہوئے گا کنہ کو سونا نبی ہوئے گا جدے متھج محمد دا نور چمکدہ ہوئے گا وہ کنہ کو سونا پتر ہوئے گا ابراہیم خلیل اللہ علیہ السلام نے آج دے دن اوس لالوں او دی رضا واسطے پیش کیتا گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے خواب آیا خواب دے اندر فرمایا جا رہا ابراہیم اللہ دی بارگاہ قربانی کر اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے صبح اٹھ کے اللہ دی بارگاہ دے اندر اونٹ قربان کیتے اگلے رات پھر خواب آیا حکم ہویا اللہ دی بارگاہ قربانی پیش کر صبح اٹھ کے اللہ دی بارگاہ گاواں دی قربانی پیش کر دیتی تیسرا دن خواب آیا اب آئی قربانی کر اللہ دے نبی نے دمبے ذبح کر دیتے اسے بعد سے آج بھی اونٹ گائے دمبے دی قربانی کیتی جاندی ہے یہ بھی اللہ دے نبی ابراہیم خلیل اللہ دی یاد نوجوانو جدو چوتھی رات آئی اللہ دے نبی ابراہیم خلیل اللہ نے بیکھے آئی میں اپنے پتر اسماعیل نو ذبح پیا کرنا آئی نبیان دا خواب رب دی وحی ہوندی ہے اللہ دے نبی یعقوب دے پتر یوسف نو بھی خواب آیا سی تے یعقوب نے فرمایا پتران اپنے بیرانو خواب نہ سنامی کیونکہ نبیان دے خواب اللہ دی وحی ہوندے نہیں ان ابراہیم علیہ السلام نو خواب آیا نوجوانوں کا بو آئی آواز خلیل میرے پورے عشق والے
اج تک دے کر دے ہو من عشق دے پینڈے پھر پورے اپنے یار تو پت قربان کر دے اللہ دے نبی ابراہیم نو خواب آیا اٹھے اپنا پتر قربان کر دے نوجوان ملک شام دے اندروں حضرت ابراہیم ٹورے ٹورے ملک مکہ دے اندر آ گئے مکہ دے اندر آ کے بی بی نو فرمایا ہاجرہ اج پتر نو تیار کر دے میں اپنے پتر نی دعوت اپنے یار دے گھر لے کے جانا ہے نوجوان ماں بھی ہوے جڑی بی بی بھی نبی دی ہے جڑی ماں بھی نبی دی ہے حضرت بی بی ہاجرہ سمجھ گئی اج امتحان دا ویلا آ گیا ہے ماں نے پتر نو غسل کرایا غسل کراندیاں بھی روندی ہے پتر نو کنگھی کردیاں بھی روندی ہے پتر نو سرما ڈالدیاں بھی روندی ہے ماں پتر نو تیاریاں کراندی روندی جا رہی نالے کدے متھا چمدی ہے نالے پتر دے رخسار چمدی ہے جڑے ویلے پتر ماں نے تیار کر لیا تے بی بی ہاجرہ فرمان لگیاں میں پترا اج ماں دی لاج رکھ کے اونی اسماعیل نے عرض کی تھی امی کی میں دی لاج رکھنی ہے نوجوانوں ماں نو پتا سی اج پتر دی قربانی دا ویلا آ گیا ہے اس ماں نے پتر نو سینے دے نال لایا فرما دیاں پترا اج کدی ابو ذبح بھی کر دے پترا سینہ کری اپنے باپ دے سامنے بولی نہ تینو جنگلاں وچ پالے آئی تیرے ابا جان تینو تے مینوں جنگل چ چھوڑ کے گئے سن میں تینو بڑے چاواں دے نال پال دی رہی ہاں تے پترا اج ماں دی لاج رکھنی اج میں تینو ابو دا احترام سکھاواں اج میں تینو باپ دا ادب دساں پترا جے ابو چھری بھی پھیر دین تے بولی نا اج ماں دی لاج رکھ کے اونی جے اج پتر باپ دے سامنے بولے آنا والی دنیا کہے گی خون تے نبیاں دا سی خون تے چنگا سی ماں دا دودھ بھیڑا سی اج ماں دے دودھ دی لاج رکھ کے اونی اسماعیل نے اپنی ماں نو جفا ماریا تے عرض کیتی اما رونا اللہ تو انج دی منو جے تربیت کر کے ٹور رہی ہے نہ تیری انج دی لاج رکھاں گا قیامت تک ماما تیرے تے ناز کرن گیاں پتر میرے تے ناز کرن ماما تیرے تے پتر میرے تے ناز کرن گے اقبال نے کیا کیسی علامہ اقبال نے فرمایا یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی جتھے جنگلہ چے اسماعیل پلے سن اتھے نہ کو مدرسہ سی اتھے نہ کو یونیورسٹی سی اتھے نہ کو سکول سی اتھے تے تربیت واسطے کچھ بھی نہیں سی تے علامہ اقبال فرما دنے کہ پھر اسماعیل نو اے باپ دا ادب کنے سکھایا فرما دنے یہ فیضان نظر تھا یا کہ مکتب کی کرامت تھی سکھائے کس نے اسماعیل کو آداب فرزندی پتر بنندہ اے ادب اسماعیل نو کنے سکھایا ماں نے بولیا جے سبحان اللہ آجڑا آجدہ دینے اے ماں دا ادب بھی دس رہے پتر تے ماں دی محبت بھی دس رہے تے پتر تے باپ دا ادب تے احترام بھی دس رہے یار باپ جوان پتر نو لے کے ٹورے 13 سال 14 سال دی جوانی ہوئے اللہ نے قرآن چے فرما فلما بلغ معه السعی باپ تے پتر دا موڈا برابر ہو گیا پتر اینا جوان ہے کہ باپ تے پتر دا کندہ برابر ہے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام پتر نو لے کے ٹورے نا تے چھری تے رسی لے لے تے بی بی صاحبہ نے بس اینا پوچھیا او بی بی اور جنہیں تو سا پچھلے جو میں سنیا نا کہ بے آب ہو گیا میدان دے اندر جدو حضرت ابراہیم چھوڑ کے گئے تے انہیں بس اتنا پوچھا سی حضور میں کہ دے آسرے چھوڑ کے چلے ہو تے ابراہیم رو کے اشارہ کی تسمہ اللہ دے سپرد کر کے چلے ہاں او بی بی اتنی صابرہ آج بھی بس اتنا پوچھیا حضور پتر نو دعوت لے کے چلے ہو تے چھری تے رسی کیوں لے کے چلے ہو خلیل الہی علیہ السلام نے مڑ کے فرمایا حاجرہ ہو سکتا راہ وچ کوئی قربانی کرنی پہ جائے
ماں سمجھ دی سی نا نبی دی ماں سی نبی دی بیوی سی آپ بھی بلیا سی یار جڑی بی بی دے قدم لگ جاؤن تے رب پتھرانو اپنیاں نشانیاں بنا دے وے ان صفا والمروہ من شعائر اللہ اس بی بی پاک دا کو تھوڑا جا مقام ہوئے گا جدیاں رہندی دنیا تک اللہ نے قیامت تک مکہ چی یادہ مقرر فرما دیتیاں وہ بی بی سمجھ گئی آخری ویلے ماں نے پتر وال تے پتر نے ماں وال ویکھیا عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے نے ماں نے آکھیا ہوئے گا لے پتران اے حوالے آئے رب دے آئے میلے چار دنوں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملا گے نوجوانوں جڑے ویلے باپ نے پتر نو وادی مینا دے اندر لے آیا اپنے پتر نے آکھیا پترا آج میں راتی خواب دے اندر بیکھے آئے پترا میں تینوں ذبح پیا کرنا آئے اللہ دے قرآن نے ادھر رنگ پیش فرمایا اللہ نے فرمایا فلما بلغ معه السعي قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى ان باپ نے آکھیا پترا میں تینوں ذبح پیا کرنا ان پتر دی سعادت مندی بیکھے آج عرض کی تھی ابا جی قال یا ابت فعل ما تؤمر عرض کی تھی ابا جی جڑا حکم لیا ہے پورا کرو نوجوان باپ نے پتر نو لٹا لیا اپنا گوڑا پتر دے سینے تے رکھے چھری جڑے ویلے پتر دے حلق تے رکھی آسمان دے فرشتیاں دیاں چیخاں نکل گئیاں ہورا میں جو شوروں کو گایا گیا عرض کی تھی اللہ ساری زندگی تیرا ابراہیم امتحان دیتا رہے آئے ایڈا ڈاڈا امتحان نہ لائے اللہ فرما چپ کر جاؤ آج یاران دا معاملہ ہے اللہ دے نبی ابراہیم نے پتر دے حلق دے چھری پھیری نوجوانوں چھری پھیر دی نہیں عرض کی تھی ابا جان ذرا میرا چہرہ زمین وال کر دے ہو سکتا پتر دا چہرہ بیک تو آڈا ذبح کرنو جی نہیں کر داوے ابا جان اپنے چہرے تے اکھیاں تے پٹی باندھ لو میری قمیض اتار لو میری امی نو میری قمیض دیا جے میری امی خون آلود قمیض بیک میری امی نو تسلی ہو جایا جی ابا جی میرے پیرانو رسی باندھ لے آج کہ میں تڑپا کدرے خون دا قطرہ میرے باپ دے کپڑیاں تے نہ پہ جائیں کدرے ابو دی بیعت بھی نہ ہو جائیں نوجوانوں باپ تے پتر دے درمیان انج دی گفتگوئے آئی پتر نے انج دیاں تسلیاں دیتیاں آسمان دیاں ہورا بھی رونا لگے پہیاں فرشتیاں بچ شور مچ گیا اللہ دے نبی ابراہیم نے پتر دا چہرہ زمین وال کیتا اپنی آنکھاں دے پٹیاں بدیاں پتر دے پیر دے ہاتھ بند لے نوجوانوں جڑے ویلے پتر دے حلق دے چھری پھیر دے رہے چھری کٹ دی نہیں فرمایا پتھر نو کٹ دے نہیں میرے پتر دا نازک حلق کیوں نہیں کٹ دی کہن لگی نبی اللہ دسو آگ نے تو آنو کیوں نہیں سی ساڑے اللہ نے فرمایا آگ نو اللہ نے حکم دیتا سی میرے ابراہیم دا لوں بھی نہ ساڑی چھری کہن لگی نبی اللہ اللہ نے آگ نو ایک باری فرمایا سی میرے ابراہیم دا لوں نہ ساڑی مینوں اللہ نے 70 بار حکم دیتا ہے میرے اسماعیل دا لوں بھی کٹیا تو دا کچھ ساڑ دیواں گا ابراہیم چھری نو فرما دینے جیڑا تینوں حکم ہے تو کری جاؤ جیڑا مینوں حکم ہے میں کری جانا تینوں حکم ہے تو کر جیڑا مینوں میں کری جانا میں کری جانا واہ عشقہ تیرے بلے بلے آسمان دی نگاہ نے اس تو پہلے منظر نہیں بیکھیا نہ اس تو بعد کدے بیکھیا پتر دے سینے تے گوڑا رکھ کے جدو باپ چھری پھیر دے 70 بار پھیری حکم دیتا رب بھئی حکم دیتا رب اوس دیاڑے سکروار چھری نو
دوزخ سڑ سے جے دکھ دیتا اسماعیل نبی نو اللہ فرماتا فلما اسلم وتلہ للجبین باپ نے پتر دی پیشانی زمین وال کر لے کیوں کہ ہو سکتا ہے پتر دا چہرہ بیک کہتے ذبح کرو نے جی نہیں کردہ پتر نے عرض کی تھی ابو جی یہ کرو میرا چہرہ زمین وال کر دے نوجوان جڑے ویلے باپ نے پتر دا چہرہ زمین وال کیتا اللہ دی ندا آئی اللہ نے فرمایا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین اللہ نے فرمایا ابراہیم بس کر ابراہیم نے بس نہیں کی تھی اتوں ہی آواز آئی بس کر اللہ نے فرمایا خواباں سچیاں کر کے وکھا دیتیاں نوجوانوں دمبا آ گیا پتر بچ گیا پتہ لگیا دمبا ادوں آیا اسماعیل ادوں بچے جدو باپ نے پتر دی پیشانی زمین تے لگائی اللہ مینوں تینوں دسنا چاہتا بندیا پیشانی زمین تے رکھی اسماعیل بچ گئے تمہیں 5 ویلے اپنی پیشانی میرے سامنے زمین تے رکھیا کر اور چھری تو بچ گئے سن تو دوزخ تم بچ جائیں بچنا ادوں ہے جدو پیشانی زمین تے رکھے گا جدو سجدے کرے گا باپ نے پتر نو اکھا کھول کے بیکھیا تے او پتھر تے مسکراندہ بیکھیا دمبا ذبح ہو گیا انج رو کے آسمان وال بیکھے تے عرض کیتی جے لینا نہیں سی تے مگیا کیوں سی ایک باری سبحان اللہ بولے آجے ساری قربانی دا نچوڑ اکھا جے لینا نہیں سی مگیا کیوں اتوں آواز آئی لینا ہوندہ تے دینا ہی کیوں سی آکھا پھر ایڈا امتحان کیوں لے آئی اللہ فرمائے ابراہیم یاد کر جدو پتر نہیں سی ہویا تے کی کہندہ سے عرض کی تھی میں کہندہ سا رب حبلی من الصالحین منو صالحین چو پتر دے اللہ فرماؤ جڑا روز کہندہ سا نا رب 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 حبلی رب او جڑا رب رب کردہ سا نا او بڑا چنگا لگدہ سی او ہر ویلے رب رب کردہ سے تیری لو سی میرے نال ہر ویلے دیان میرے وال جدو تو رب رب کر کے منگیا تے میں تینوں پتر دیتا تیرا دیہان ہو گیا پتر وال تو مینوں چھڑ کے ایدہ منہ چومیا تے فرشتے رولا پایا یا اللہ پیار تیرے نہ کر دے یار تیرا تے پتر دا منہ چوم دائی اللہ فرما پتر واپس کر دے اللہ فرمایا جدو تو پتر دے حلق تے چھری رکھ کے ایک باری رو کے آسمان وال ویکھیا نا تے آکھیا ویکھی میرا پتر ہی اللہ فرما میں تینوں آکھیا پتر واپس لے جا کیوں فرما پتر نہیں سے دھیان میرے وال پتر رہا تے دھیان پتر وال میں کہا واپس کر دیا پھر دھیان میرے وال تے میں کہا پتر واپس لے جا کیوں اس واسطے کہ دھیان میرے وال ہی رکھی گھاٹا نہیں پہن دے وہاں